اندر لکھ دینے دفتر اول وچ. اور مولانا روم وہ ہستی نے جنہاں نو علامہ اقبال نے بھی اپنا استاد منیا. فرماندے نے جو کچھ ایسا حاصل کیتا ہے مثنوی چیز حاصل کیتا ہے. سننا چاہتے دب کے کہ سبحان اللہ. تو گیر صاحب آپ لکھ دینے کہ وہ کوئی سی تیل والا ان دی دکان آئی ہوگا تیل دا کاروبار. اے نیگیٹو سوچ دی گل توں دسواں تے اج اے اگر تسی میرا اے میسج بھی یاد کر لیا نا قسم سوچ مثبت کرنی ہے اور نیگیٹو سوچ دا بندہ کدی کامیاب ہوندا میں نہیں جڑے. حضرت حسن بصری پتہ ہے کون؟ حضرت مولا علی سرکار دے پہلے خلیفہ حسن بصری. اور جڑا خلیفہ مولا علی دا ہوئے جی او دے کے عالم ہو سی. آپ فرماندے نے میں ساری زندگی اپنے آپ کو کسے تو چنگا نہیں سمجھا. ایک دیہڑے آپ فرماندے نے شیطان خلل پایا. میں دریا دے کنارے جا رہے سی, ایک عورت اور ایک مرد بیٹھے سن. سراہی انہاں دے کول آئی تے اکو سراہی چوں پانی رل کے پی رہے ہے. میں دل دے اندر خیال کیتا لگدے بندے ساڈے پنڈاں والے بندے پتہ کی عادت ہے اے اج کسے گیم ایسی سوچ بدلو. میں آپ احباب اللہ آپ کو سلامت رکھے کسے دیاں دیاں بہناں دے ڈیرے نہ ملیا کر. تو ہی کسے دی بہن دا لگنا ہے. کسے دے برے فعل اگر ویکھ بھی لویں تے ذکر نہ کیتا کر. حضور دا فرمان ہے, رب فرمایا جس میرے بندے دا پردہ دنیا تے رکھیا کل محشر والے دیہڑے میں او دا پردہ رکھنا. بس اس فرمان کو یاد کر لیں. آپ فرماندے نے میں دل دے اندر خیال کیتا بھئی ہیں تے میں بھی بڑا گناہگار پر این دے نالوں میں چنگا. دریا دے کنارے بی بی لے کے بیٹھے اللہ اکبر. آپ فرماندے نے میری اکھاں دے سامنے ایک بیڑی آئی, کشتی الٹی, 7 بندے ڈوب گئے. وہ جڑا بیٹھا سی دریا دے کنارے جنوں میں آکھیا میں دے نال چنگا, حسن بصری فرماندے نے او دوڑیا 6 بندے اس کڈ لے تے مینوں آ کے آندا ہے پر میں جو بیڑا تے میں 6 کڈ لینا, تو جو چنگا ہے ایک ہی کڈ کے دکھا. اللہ اکبر. فرماندے نے اس تو بعد پوری زندگی میں اپنے آپ نو کسے تو چنگا اصلاح دی گلاں نے 4 بیلیا اے ذہن وچ رکھ لے. اب تیل ویچدا سی توتی اس رکھی سبز رنگ دی بڑی سونی تے گلاں بڑیاں سونیاں کردی ہے. ہن توتی نال ویسے بھی بندیاں دا لگاؤ ہوندا, ہن توتی گلاں کرے تے بندہ تے کرے تے ایک عام گل ہے. تو او تاجراں دا بڑا رش رانا اس وجہ تے ایک دیہڑے اس روٹی کھان گیا تو اس آکھیا توتیے دکان دا ہن خیال رکھی گل پہ بیلیاں سنن والی. او ٹر گیا بلی پئی چوہے نو. جدو دکان وچ وڑی تے توتی ترٹھی, جدو ترٹھی تے پئی شیشیاں نو تیل سارے رڑ گئے. جدو تیل رڑے تے دکان تیلو تیل ہو گئی. جدو وہ آیا تیل والا بیلی جدا مالک سی جڑا دکان دا اس حال ویکھیا تو اس توتی نو پھڑ کے مڑو جدی گوائی اس کٹ کٹ کے اونوں گنجیاں کر چھڈیا. ہن جلے گھنٹہ 2 لگے غصہ ٹھنڈا ہویا, ہن توتی نو بلاوے پر توتی بولے کوئی نہیں. افسوس میں نو کیوں ماریا؟ اس چوری کھوائی, لوڈ کیتے, تصویراں وکھائیاں, باہر پھرایا پر توتی نہ بولی. 3 دیہڑے لگ گئے وہ انج بیٹھا رہا, گھر بھی کو نہ گیا. ایڈا افسوس ہن وہ منگن والا فقیر آ تے وہ بھی سر تو گنجا. وہ جدو جناب بالکل دکان کے سامنے آیا نا تے توتی بول پئی, اوسا کیا گنجے, ارے تو کیوں گنجوں میں لگا پھرتا ہے؟